بدلا ڈٹھیا میں صبر نہ آوے تے میں ہور کتے ول بجا مرشد دا دیدار میرا کامل باہو اے میں نو لاکھ کروڑا ہزار مرشد دا دیدار بے باہو مینو لاکھ کروڑا حجاں ہو۔ گرامی قدر حضرات اس نبی پاک دی زیارت جڑے صحابہ کی بات تشریف فرماؤ۔ گرامی قدر حضرات اے بیٹی دے سالے ثواب دی محفل تے سالانہ برسی چاچے میرے کرنے چاکیا تو میں نے پتہ بھی ہائی پہلے بھی یاد رکھو دیاں رب دیاں رحمتاں ہوں دیاں۔ حاجی محمد اقبال صاحب رب تعالیٰ نے نا جی قرآن دے وچ مؤمنین یعنی مسلمانہ دی دیاں دا ذکر کیتا ہے، بیٹیاں دا ذکر کیتا ہے۔ اللہ نے فرمایا یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین۔ رب تعالیٰ نے فرمایا کہ اے نبی اپنے لبا چو ارشاد فرما دے۔ اچھا رب جدوں ہی بولے اپنے ماہی دے لباں تو بولے آئے۔ رب دا جی کیتا ہے نا میں کائنات دے وچ اپنا آپ دا حکم صادر فرماواں تے رب تعالیٰ نے اپنے ماہی دی وما ینطقو عن الہوا ان ہوا الا وحی یوحا او مٹھی زبان مبارک دے تذکرے کیتے ہیں اور او ایڈی مٹھی زبان ہے جس زبان دے وچ رب نے اے تاثیراں رکھیاں۔ امام حسن حسین پیدا ہوئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بچہ چھوٹا پیدا ہوئے تھے اسیں اپنے بچیاں نو گوڑ یا کوئی مٹھی چیز نانا دادا جھوٹی کر کے تے بچے نو دے اندھے تے نبی دے بچے اون تے نبی پاک علیہ السلام آپ سرکار نے جدو گٹی پائی ہے تے مٹھیاں شائیاں دی نہیں پائی بلکہ اپنی یوہا دی زبان مبارک دہنے چ رکھی۔ نبی پاک علیہ السلام دی یوحا دی زبان مبارک جڑے بلے امام حسن حسین نبی دے بیڑے بچے اون تے حضور دی او زبان مبارک جڑی زبان تے کدی خدا بولے تے کدی مصطفیٰ بولے اس زبان مبارک دی یوحا دی زبان مبارک دی گھٹیاں ساڑھے بچے پیدا ہون اسی گوڑ چینی شہد مٹھیاں شیاں جھوٹیاں کر کے اپنے بچیاں نو دینے ہاں۔ نبی دے بیڑے دے بچے اون تے نبی دی زبان دے چوسے تے نبی دی زبان دی گھٹی مبارک وجہ کی اللہ فرمایا کائنات والیوں میں کائنات جو بہت کچھ مٹھا بنایا ہے پر ایڈا مٹھا تا کچھ نہیں بنایا جڑی مٹھی محمد دی زبان بنا دی۔ نبی پاک دی ایڈی حسین زبان مبارک اس زبان مبارک جو اللہ نے فرمایا یا ایوہ النبی فرمایا کملی والے اپنی زبان مبارک جو ارشاد فرما دے کی ارشاد فرما کلی ازواجی کا فرمایا کہ جتنیاں توڑی ازواج مطہرات نے نا جتنیاں توڑیاں بیویاں نے اما عائشہ اما حفصہ اما خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہ ازواج مطہرات بیبیاں مسلمانہ دیاں ماواں نبی دی گھر والیاں حضور نو اللہ نے فرمایا اپنیاں گھر والیاں نو ارشاد فرما دے۔ 60 چکر تٹبہ دے بچ رہنے والے پتہ لگیا کہ اللہ نے اپنے نبی نو فرمایا تے نبی نے قرآن چ ذکر کیتا کہ حضور دی گھر والیاں دا تے پھر رب تعالیٰ نے فرمایا بابناتکا اپنیاں بیٹیاں نو حضور دی گھر والیاں دا ذکر بھی آیا قرآن چ تے نبی دی بیٹیاں دا ذکر بھی قرآن چ آیا۔ ہن حضور پاک دی بھی بات ہو گئی حضور پاک دی امی دی بھی بات ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر والیاں دی بات ہو گئی ازواج مطہرات بیویاں دی بات ہو گئی پھر آگے نبی پاک دی شہزادیاں فرمایا بابناتکا سیدہ فاطمہ پاک سیدہ رقیہ سیدہ کلثوم سیدہ زینب نبی پاک دیاں 4 شہزادیاں اللہ فرمایا بابناتکا حضور دی بیٹیاں دی گل بات آ گئی حضور دی گھر والی دی حضور دی بیٹیاں دی بات ہو گئی اگے آ گئی تیری میری دیاں دی واری اللہ فرمایا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ فرمایا جتنی مؤمنین عورتاں نے انہوں نے اپنے لبا جو ارشاد فرما دے لوگوں پتہ چل گیا کہ قرآن دے وچ بیٹیاں دا ذکر موجود ہے۔ یہ تو ہوگی قرآن دی بات۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
میرا جی کرے نا جنت دی خوشبو نو سنگا تے میں پتہ کی کردا ہوں شممت ریح فاطمہ میں اپنی فاطمہ دا متھا چوم لینا ہوں میں جنت دی خوشبو ہو جاندی نبی پاک نے فرمایا میری فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے جڑا میری فاطمہ نو دکھ دے گا میں محمد مصطفیٰ نو دکھ دے گا گرامی قدر حضرات رب دے قرآن نے بھی دسیا دھیاں دی بڑی قدر ہے نبی دے فرمان نے بھی دسیا دھیاں دی بڑی قدر ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار دا حدیث ہو گئی قرآن ہو گیا تے بزرگاں سانو دسیا گھر دے وچ فاقہ ہوئے گھر دے وچ پریشانی ہوئے نا تے کوئی معاملات تھلے اتے چل رہے ہون تے اپنیاں بہناں نو اپنیاں دھیاں نو گھر بلا کے انہاں دی دعوت کر کے تے انہاں دے کولوں دعا کر کے ویکھو رب دی بارگاہ دے اندر تیری ہمشیرہ تیری بیٹی تیری بہو تیرے حق چ دی بہن دعا کر دے بے رب اس دعا نو رد نہیں کردا رب دھیاں دی اتنی قدر کردا ہے اور بالخصوص دھی دی اگر قدر ویکھنی ہے نا نبی پاک دی ایڈی سونی سیرت میرے آقا نے نا دھیاں نال محبت کر کے وکھائی ہے گرامی قدر حضرات نبی پاک علیہ السلام آپ سرکار دی ایڈی حسین تے ایڈی سونی زندگی ہے اگر تو بیٹی دا باپ ہیں چونکہ بیٹی دے اسالے ثواب واسطے اگر تو بیٹی دا باپ ہیں تے مخدومہ کائنات سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ زہرا پاک سلام اللہ علیہا آپ دے بابا دی زندگی والویخ اگر تو آقا ہیں تے حضرت بلال حبشی دے آقا والویخ اگر تو شوہر ہے تے حضرت اماں حفصہ اماں عائشہ اماں خدیجۃ الکبریٰ دے اس شوہر نامدار والویخ اگر تو غریب ہیں تے اس ماہی دی سیرت والویخ جنہیں عرض کیتی الہی 3 دن میرے گھر چ فاقہ رہے تے 1 دن میرے گھر چ چلہ بلے اگر تو فقیر ہیں تے اس مدنی کریم دی زندگی والویخ جنہیں عرض کیتی الہی اونجتا میں نبیان دا سردار ہاں پر فرمایا ولا فخر میں اس گل تے مان نہیں دہاڑے قیامت دے سب تو پہلے جنت دا تالا میں کھولاں گا فرمایا ولا فخر میں ادھتے بھی ناد نہیں دہاڑے قیامت دے جتنیاں نبیان دی امتاں میں محمد مصطفیٰ دے جنڈے دے نیچے ہون گیاں فرمایا ولا فخر میں ادھتے بھی ناد نہیں حضور نے فرمایا دہاڑے قیامت دے سب تو پہلے جنت دا تالا میں کھولاں گا فرمایا ولا فخر میں ادھتے بھی ناد نہیں دہاڑے قیامت دے رب نے جڑے ویلے سارے بندیاں نو کھڑا کرنا نا قبراں چوں نبی پاک دی حدیث پاک ہے ایک قبر دے وچوں 70 مردے برآمد ہون گے نبی پاک نے فرمایا بروز محشر جدو رب سارے بندیاں نو کھڑا کرے گا نا تے سارے بندیاں نالوں پہلے میں اپنی قبر انور وچ اٹھاں گا فرمایا ولا فخر مینوں اے تے بھی ناز نہیں بروز محشر سارے تو پہلے جنت وچ میں جاواں گا فرمایا ولا فخر مینوں اے تے بھی ناز نہیں دہاڑے قیامت دے جتنیاں نبیاں دی امتاں ساریاں امتاں نالوں پہلے میری امت مصطفیٰ جنت جاوے گی فرمایا ولا فخر مینوں اے تے بھی ناز نہیں عرض کیتی کملی والے تینوں کیڑی گل تے ناز ہے میرے آقا نے فرمایا الفقر فخری میں محمد نو اپنی فقیری اتھے ناز ہے گرامی قدر حضرات یا رسول نبی پاک علیہ السلام آپ سرکار دی ایڈی حسین تے ایڈی سونی زندگی ہے نبی پاک علیہ السلام دی زندگی وچ ایک ساہ لین دا سا ول سکھیے تے تہانوں مینوں ول آ جاندا ہے اسی تے گناہگار آنا تے ساڈے واسطے نبی پاک دی جڑی زندگی او آئیڈیل ہے او نمونہ ہے نبی پاک علیہ السلام دی جڑی زندگی ہے ساڈے واسطے ایک بہترین مشعل راہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اسوہ حسنہ نبی پاک دی ایڈی سونی زندگی چاچا سجوار ڈاکٹر عرفان صاحب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے متعلق ہوں میں پڑھا قرآن جو اچھا بولو سبحان اللہ تبائی بھئی سنی ماں دا پتر اچھا بولے سبحان اللہ میں جان کے ڈائریکٹی پر جا سکتا سا پر چاچا مراد ایک انہاں دا بیٹا ہے انہاں نے میری کو تھوڑی بہت گفتگو چل رہی ہے ریکارڈ بھی ہو رہا ہے تو میں انہوں نے تقریر سنانی ہے تو انہوں نے بکھایا جے بھی ایسی ہیں جو سبحان اللہ بولنے ہیں سبحان اللہ جن دی تسبیح ہے نا سبحان اللہ او جڑی تسبیح ہے رب دی تے بندے دے واسطہ روک نے جنہوں رب توفیق دیندہ بندہ تسبیح رب دی ہوں وہ پڑھدا ہے سنی ماں دا پتر ہاتھ اونچا کر کے بولے سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا لَأَمْرُكَ إِنَّكُمْ لَفِي شَكْرَتِهِ پروردگار نے ارشاد فرمایا کملی والا مینوں تیری عمر دی قسم ہے مینوں تیری زندگی دی قسم ہے
60 ਚੱਕਰ ਤਾ ਟਿੱਬਾ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਐਡੀ ਸੋਹਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜਿਹੜੀ ਸੀਰਤ ਦੀਆਂ ਕਸਮਾਂ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਚ ਚੁੱਕੀ ਜਾ ਰਹੇ ਆ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ 1,24,000 ਨਬੀ ਆਏ अल्लाह ने किसी नबी की जिंदगी की कसम नहीं उठाई अगर कसम उठाई नबी पाक की जिंदगी की कसम उठाई मेरे आका की जवानी की कसम उठाई अल्लाह ने फरमाया लामर का सोने मैनू तेरी उम्र की कसम उन्होंने सहाबा तू सदके जावा जिन्हों के सामने नबी पाक की सारी उम्र गुजरी जेडे सहाबा इबादत खुदा दी करते ने पर ज़ियारत मुस्तफा दी कर दे नबी पाक दी उम्र दे अंदर मेरे आका दा चेहरा तकदे होणगे ते यही कहंदे होणगे कि ए तन मेरा ए चश्मा गोवे ते मैं मुर्शद वेखला रजा लूलू दे मुड लख लख चश्मा एक खोला एक कज्जा इतना डिठया मैनू सबर न आवे ते मैं होर किते बजा मुर्शद दा दीदार मेरा मिल बाहू मैनू लख करोड़ा हजार मुर्शिदा दीदार बे बाहू मैनू लाख करोड़ा हजा हो ग्रामी कदर हजरात उस नबी पाक दी ज़ियारत जेडे सहाबा की बार करते हैं तो हुजूर दी जिंदगी ते नबी पाक दी उम्र दे विच करते हैं नबी पाक दी आल साडे वेड़े आ जावे पीरे बाहू फरमाते ने मुर्शिदा दीदार बे बाहू मैनू लाख करोड़ा हजा हो तो मैनू ये दसो जाइंदा सदका इन्हां ये शाना हुजूर दी आल नूं मिलियां ते उस नबी पाक दी जेडे ज़ियारतां करदे होणगे उदों उन्हां नूं रब तआला कितने अनवारो तजलियात नाल नवाजदा होवेगा ग्रामी कदर हजरात सहाबी आज तक कोई नहीं बढ़ सकता बाकी मकाम माँ प्यो की खिदमत कीतियां सारे लभ सकते हैं पर सहाबी वो जिन्हें हालत ईमान च हुजूर की ज़ियारत की है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी एडी हसीन ते एडी सोहनी डॉक्टर इरफान साहब ए बिलाल भाई जेडे डॉक्टर इरफान साहब ने इन्हां दी मेरी मैट्रिक भी कट्टी है।